علیہ وسلم نے ایک عظیم سفر فرمایا جس نوں عالم اسلام اور تاریخ اسلام ہجرت دے سفر دے نام تو یاد کرتی. اندر والی آواز کھول تھوڑی. ہجرت ٹھیک کوئی عام نہیں، کوئی ہجرت کرتا ہے کاروبار واسطے، کوئی ہجرت کرتا ہے بچیاں دی تعلیم اور تربیت واسطے، کوئی ہجرت کرتا ہے بچیاں دی صحت یابی واسطے، کوئی ہجرت کرتا ہے اپنے بچیاں دی بقا واسطے، کوئی ہجرت کرتا ہے اپنے اہل و عیال دی بقا واسطے. محبوب بھی ہجرت کیتی ہے، میرے محبوب تے محبوب دے سجنا نے اگر ہجرت کیتی ہے تے اسلام دی بقا واسطے کیتی. یہ نہیں کہ سارا سامان سمیٹیا تے لے کے ٹر پے. ہجرت اے نہیں، جو چیزاں لے جا سکتے سن لے گئے، زندگی بھر دی جمع پونجی جیڑی گھر اکٹھی کر کے مستقبل واسطے رکھی ہوئی سی صحابہ نے مصطفیٰ تے قدمہ تے قربان کر دیتی. عرض کر دیں یا رسول اللہ اساں کچھ بھی نال نہیں لے کے جانا، اسی جانا ہے یا ساڈے نال ساڈا ایمان جاندہ نظر آئے گا یا جذبہ جاندہ نظر آئے گا. اولاد بھی چھڈنی پئی تے اسی چھڈ دیاں گے، بال بچے چھڈنے پئے اسی چھڈ دیاں گے، بیوی چھڈنی پئی اسی چھڈ کے سونیاں تیرے حکم تے اساں ٹر پینا ہے. اساں تے ایمان تے یقین بنائی بیٹھے ہاں، ساڈا وجدان کہندا ہے جے لر محمد دا پھر لئیے نا پھر دنیا دی کوئی طاقت بہلا تے پھسلا نہیں سکتی، دنیا دی کوئی طاقت انہوں جنت تو روک نہیں سکتی. اللہ فرماندے نے جنہاں نے دامن مصطفیٰ وچ آ کے پناہ لے لئی، جنہاں نے محبوب دے ہاتھ ہاتھ دے کے کلمہ پڑھ کے تے مسلمان ہو گئے، جنہاں نے گھر بار چھڈیا تے مصطفیٰ واسطے، اہل و عیال چھڈے تے مصطفیٰ واسطے، کاروبار چھڈیا تے مصطفیٰ واسطے، پھلاں دے تیار باغ اگر کوئی چھڈ کے جا رہا ہے تے مصطفیٰ واسطے. اللہ فرماندے ایو جے نفوس قدسیاں تے عظمتاں تے شاناں والے لوگ محبوبہ میں ہر کسے نو عطا نہیں کیتے. پھر یاد رکھنا قیامت دا دن ہوئے گا، لوگ اپنے اعمالاں تے مان کرتے نظر آن گے تے جنت لبتے ہون گے. مینوں میرے سجدیاں تے مان، تینوں تیرے سجدیاں تے مان. مینوں میریاں نمازاں اچھیاں لگ دیاں، تینوں تیریاں نمازاں اچھیاں لگ دیاں. میں اپنی نماز تے عبادت تے رشک کرتا تے فخر کرتا، جیں اب نمازاں تے فخر کرتا، نماز صحابہ تے فخر کر دیئے، میں سجدے تے فخر کرتا، سجدے صحابہ تے فخر کر دیں، میں رکوع تے فخر کرتا، رکوع صحابہ دی عبادت تے خشوع تے خضوع تے فخر تے ناز کر دے نظر آندیں.
میں اپنے روزے تے فخر کردا روزہ مصطفیٰ دے یاراں دے ایمان تے فخر کردا نظر آندا ہے میں جنت تے فخر کردا جنت مصطفیٰ دے یاراں تے فخر کرتی نظر آندی یہ وہ لوگ سن جنہاں نے مصطفیٰ دے حکم تے سب کچھ چھڈیا جو لے جا سکتے سن لے گئے کوئی چھپ کے جا رہا ہے کوئی کس انداز سے جا رہا ہے کہ حضور حکم دیتا ہے مدینوں مکے جو نکل کے مدینے وال جاندا سبحان اللہ کہہ دیو تے ہن حضور دے حکم دیا انکار تے نہیں نہ ہو سکتا پھر ہون بھی یاران مصطفیٰ سبحان اللہ ہوئے بھی وفادار مصطفیٰ تے کوئی مصطفیٰ دے حکم عدولی دا تصور کر سکتا ہے جنہاں ہجرت کی تھی اللہ نے اونا دا تذکرہ قرآن اچ کر چھٹیا سبحان اللہ کہہ دو میں سورہ حشر دی 28واں پارہ ہے تے سورۃ الحشر ہے قرآن مجید دی 59ویں سورت ہے سبحان اللہ کہہ دو آیت نمبر 8 سبحان اللہ کنی آیت نمبر 8 میری ماما تو پہنا بھی گفتگو سن رہی ہیں ذرا اللہ تعالیٰ ہمت توفیق دے قرآن نو کھول کے زیارت بھی کرنا سورہ حشر دی تلاوت بھی کرنا تے نالے جیڑی آیت میں تساں حضرات دے سامنے رکھن لگا ایدہ زیارت بھی کرنا ہے تے ایدہ مطالعہ بھی کرنا ہے جنہاں ہجرت کیتی ہے نا رب انہوں نے کی کہتا ہے للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم واموالہم یبتغون فضلا من اللہ ورضوانا جنہاں ہجرت کی دیئے خالص میں رب دی رضا واسطے خالص میں رب دی تے رب دے رسول دی رضا واسطے کاربار چھڑیا مال چھڑیا صرف رب دی رضا واسطے تے مصطفیٰ دی مدد واسطے اگے اللہ فرماندن اولئک ہم الصادقون اے سچے مسلمان ایک ہی نے اے سچے مسلمان ہن قرآن کہہ رہے جنہاں ہجرت کی تیے وہ سچے مسلمان ثواب یا انعام ہجرت تے نہیں مل رہا ثواب تے انعام مصطفیٰ دے حکم دی تعمیل تے ملدا پیا جنہاں نے محبوب دی من کے ہجرت کی تھی اللہ فرماندے میں انہاں تو راضی ہو گیا سبحان اللہ میں انہاں تو راضی ہو گیا اور سچے مسلمان اللہ علماء لکھتے ہیں جتنے بھی صحابہ نے ہجرت فرمائی سارے واسطے رب نے ایک ہی سرٹیفکیٹ جاری کیتا ہے رضی اللہ عنہم ورضوا میں انہاں تو راضی ہاں تے اے میں تو راضی ایک جملہ تے سمجھ آندا ہے کہ اے میں تو راضی نے تے رب تو تے ہر کوئی راضی ہے رب تو تساں بھی راضی ہو تے رب تو میں بھی راضی ہاں اپا ناراض ہو کے معاذ اللہ رب دا کی وگار لینا ہے سلطنت کٹا دیاں گے معاذ اللہ رب دی بولو بھائی اسا کی کر سکتے ہیں اپنی عاقبت آخرت خراب کرنی ہے نا کہ ہر بندہ دعا منگتا ہے یا اللہ تو راضی ہو جا تو راضی ہو جا تو راضی ہو جا اے جملہ تے سمجھ آندا ہے کہ اے میں تو راضی نے اگلا جملہ جرا رب کہندا اللہ فرماندے اے میں تو راضی نے میں انہاں تو راضی ہاں سبحان اللہ
یہ میرے تو راضی نے تے میں انہاں تو راضی. یا اللہ پہلا جملہ تے سمجھ آ گیا کہ بندے تے رب تو راضی ہوندے نے، تو بھی انہاں تو راضی ہے. اللہ نے فرمایا ہاں. یا اللہ وجہ کی؟ اللہ فرماندے ہیں انہاں میرے کول جو کچھ منگیا میں عطا کیتا، انکار نہیں کیتا. اے منگتے رہے میں دیندا رہا، اے منگتے رہے میں دیندا رہا. انہاں لئی اپنے لئی رزق منگیا میں دتا، اولاد لئی رزق منگیا میں عطا کیتا، اپنے لئی تے اولاد لئی مکان تے جگہ منگی میں عطا کیتی، عزت منگی میں عطا کیتی. اے سب کچھ اپنے لئی منگتے رہے. پھر ایک ویلا ایسا آیا میں انہاں تو منگنا شروع کیتا. سبحان اللہ. کہ لیا ہون میرے راہ تے قربان کرو، کی قربان کر سکتے ہو. میں انہاں نو کہندا رہا اے جانا قربان کرتے رہے، مال قربان کرتے رہے، اولاد قربان کرتے رہے، بیویاں قربان کرتے رہے، پھلاں دے تیار باغ میری راہ تے قربان کرتے رہے، میرے واسطے قربان کرتے رہے. اللہ فرماندے ہیں پھر رضی اللہ عنہم ورضوا عنہ، انہاں نے میرے تو جو کچھ منگیا میں انکار نہیں کیتا. میں انہاں تو جو کچھ منگدا رہا انہاں انکار نہیں کیتا. میں انہاں تو راضی ہاں تے اے میرے تو راضی. حضرت عبداللہ بن حجش ہجرت کر کے تے مکے تشریف لے جاندے ہیں اپنے اہل و یال دے نال. صحابہ اکرام فردن فردن ٹولیاں دی صورت وچ کٹھے کلے کلے ہجرت کرتے جاتے. اطلاع ملی جناب ابو بکر صدیق نو کہ ہجرت دا حکم آ گیا. سارے اصحاب رسول ہجرت کر کے مکیوں مدینے جا رہے ہیں. جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے تیاری شروع کر دی. علماء لکھ دے حضور نو اطلاع ملی کہ جناب ابو بکر ہجرت دی تیاری کرتے پے. حضور نے جناب ابو بکر نو پیغام بھجوایا کہ ابو بکر تسی ہلے تیاری نہ کرو، ہو سکتے کہ رب مینوں ہجرت دا حکم دے پھر اپاں کٹھے ہی چلاں گے. سبحان اللہ. اچھی بندی ہے تھوڑی جی. کی فرمایا میرے محبوب نے سونیا تو ہلے تیاری نہ کر، رب مینوں بھی ہجرت دا حکم دے نال ہے اور امید ہے مینوں ہجرت دا حکم ہوئے گا، پھر تو میرے نال ہونا ہے تے میں تیرے نال ہوں. کیونکہ ایک نبی ہے ایک صدیق ہے. یا انج آکھاں تے غلط نہیں ہوئے گا کہ ایک نبوت ہے ایک صداقت ہے. تے نبوت دے نال صداقت ضروری ہے. نبوت دے نال صداقت بولنا نبوت دے نال صداقت ضروری ہے، صدق ضروری ہے، سچائی ضروری ہے. فرمایا پہ اکٹھے چلن. جناب ابو بکر نے تیاری روک دیتی تے رب دے فیصلے دے انتظار کرتے. جناب عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ تیر کمان تلوار جنگی ساز و سامان لے کے تے تیار ہو کے نا تے بیت اللہ شریف جاندے ہیں. تے آ کے ویکھدے ہیں کہ سرداران قریش مشرکین مکہ بیت اللہ چ بیٹھے گفت و شنید جاری ہے. جناب عمر طواف کرتے. طواف کرن تو بعد مقام ابراہیم تے بڑے ہی اطمینان دے نال 2 نفل ادا کرتے، دعا کرتے. دعا تو فارغ ہو کے تے مشرکینہ نو مخاطب ہو کے کہن لگے اوے کافرو، عمر ہجرت کر کے مکیوں مدینے چل رہا ہے. سبحان اللہ کہہ دیو. عمر ہجرت کر کے مکیوں مدینے جا رہے ہے. اگر کسی نے اپنی بیویاں نو بیوہ کروانا ہے
یا اپنے بچیاں نو یتیم کروانا ہے تے اج ذرا عمر دا راستہ روک کے دکھاؤ، آؤ عمر دے راستے چ علل اعلان ہجرت۔ ہن پتہ سارے کافراں نو سی کہ عمر بہادر بھی ہے، جری بھی ہے تے جلال والا بھی ہے۔ عمر دے رستے جیڑا آیا ہے نا، اللہ فرماندے او پھر زندہ مریا نہیں۔ یہی گل ہے کہ شیطان اج تک عمر دے رستے وچ نہیں آیا۔ کہنے لگے آؤ میرا راستہ روک کے دکھاؤ۔ تے میں او عمر ہاں جنوں میرے محبوب نے سپیشل رب تو رو کے منگیا ہے، رو کے منگیا ہے۔ کوئی ایسی چیز سانوں پسند آ جائے نا تے او ساڈے اختیار چ نہ ہوئے، پھر آخری حل یہ ہوئے کہ رب تو منگیے تے رب دے گا۔ پھر مصلی بچھا کے وضو کر کے 2 رکعت نماز صلاۃ الحاجت پڑھ کے جس ویلے بندہ رب نو کہندا ہے نا یا اللہ میں او لینا ہے تے تیتوں لینا ہے، سبحان اللہ کہہ دیو، میں فلانی شے لینی ہے تے تیرے کولوں لینی ہے، مینوں کداں ملنی ہے، کداں میرے تک آئے گی، یا اللہ یہ میرا مسئلہ نہیں، یہ تیرا اختیار، میرا کام سی تے تو منگنا۔ اللہ فرماندے نے جے میں تو منگے ہی نہ تے پھر آرام نال بہ جا، پریشان نہیں ہونا، ہن تو اندے پیچھے نہیں آنا، اے چل کے تیرے وال آئے گی۔ لیکن ادو ہوندا ہے جدو بندہ یقین تے اطمینان نال۔ اللہ علماء لکھتے ہیں کہ جناب عمر مکیوں ہجرت کر کے مدینہ روانہ ہو جاتا۔ میں ہجرت انشاءاللہ زندگی رہی، زندگی نے ساتھ دیتا، آن والے خطبات دے اندر میں انشاءاللہ تفصیل نال عرض کراں گا انشاءاللہ کل۔ حضرت صہیب رضی اللہ تعالی عنہ ہجرت کر دیں تنہا، راستے دے اندر کافراں نے ویکھ کے کہ کلا اے گھیراؤ کر لیتا۔ جناب صہیب کہنے لگے بھی میں کلا تے ضرور ہاں لیکن تانوں پتہ ہے کہ میں تیر سٹن وچ ماہر ہاں، میں تیر انداز ہاں، پہلے تے جتنے میرے کول تیر نے میں وہ تہاڈے تے خالی کراں گا، پھر میں تلوار نال مقابلہ کراں گا، جدوں میں تھک گیا پھر میں تہاڈے ہاتھ آنا ہے، تے بہتر نہیں اونی دیر تک تے تہاڈے 150 بندے میں گرا دینے، تے کافرو یہ بہتر نہیں کہ جڑا مکے سے میں مال چھڈ کے آیا نا او دا پتہ میں تانوں دس دینا، مال تہاڈا ہو گیا تے میں جانا چاہنا، مینوں اجازت۔ کافر کہنے لگے بھی اس گل تے اسی معاہدہ کر سکتے ہیں کہ تو سانوں اپنی اس جگہ دا پتہ دس جتھے تو مال رکھیا ہے، مال ساڈا ہو گیا، تیری جان اسی بخش دیاں۔ انہاں نے اپنی جان دا سودا کیتا، انہاں نے ہجرت شروع کر دیتی، جا کے محبوب علیہ الصلوۃ والسلام نے جس ویلے سارا ماجرا سنایا تے اللہ رب العزت نے سورہ بقرہ دے اندر، سبحان اللہ کہہ دیو، سورہ بقرہ دے اندر میں قرآن مجید نال رکھی بیٹھنا، اللہ تعالیٰ حیاتی عطا فرمائے، اللہ تعالیٰ ہمت توفیق دے، تسی گھر جا کے قرآن مجید کھولو، دی زیارت کرو، تے میں تانوں اس واسطے دس دوں کہ گھر جا کے آیت کھول کے او دا ترجمہ ویکھو کہ قاری صاحب ترجمہ صحیح کیتا ہے، کولوں تے نہیں کر گئے، اطمینان بھی تے چاہیدا ہے نا، کیوں بھائی یقین بھی تے چاہیدا ہے نا۔
سورہ بقرہ دی آیت نمبر 207 سبحان اللہ کہہ دیو، آیت نمبر 207۔ اے ہن رب اس یار دا ذکر کرتا پیا ہے جس یار نے اپنا وجود ویچ کے، جان ویچ کے اسلام تے قربان کیتی ہے تے مصطفیٰ دے قدمہ جا کے بہ گئے۔ وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ۔ اللہ فرماندے ہیں او کچھ لوگ وہ بھی نے جنہاں نے اپنی جان دا سودا کیتا ہے اسلام دے خاطر، تے اللہ انہاں تے اودوں بھی غفور الرحیم سی تے اللہ انہاں تے ہن بھی مہربان ہے۔ تسی جا کے ترجمہ جس مرضی مسلک دا دیکھ لینا، ترجمہ انشاءاللہ یہ ہوئے گا کہ وہ لوگ بھی نے جنہاں نے اپنی جان دا سودا کیتا، جسم دے بدلے مال دے دیتا۔ علماء لکھتے ہیں کہ سارے صحابہ آہستہ آہستہ ہجرت کر کے مدینے تشریف لے جاندے، مکہ خالی ہونا شروع ہو گیا، صحابہ گھراں نوں تالے لا کے جانا شروع ہو گئے۔ کافراں نے ویکھیا کہ سارے ہی جا رہے ہیں، کلا محمد رہ گیا ہے، بلند آواز نال صلی اللہ کلے رہ گئے۔ انہاں نوں کسی طریقے دے نال یا تو قید کر دئیے یا جلاوطن کر دئیے یا کوئی اور حل سوچ لئیے۔ اجلاس ہو گیا۔ اسلام دے خلاف کافر ادوں بھی متحد سن، اسلام دے خلاف کافر ہن بھی متحد، لیکن افسوس اس گل دا ہے کہ ادوں مسلمان متحد سن، ہن مسلمان انتشار دا شکار، ہن اختلاف آ گیا۔ ادوں متحد سن تے اللہ نے کامیابیاں دتیاں، ہن اسی انتشار دا شکار ہاں تے اسی ناکام ہاں۔ کیوں؟ اس وقت مسلمان صرف محبوب علیہ السلام تے جانا قربان کرن واسطے تیار سن، کسے دی کوئی اپنی دکانداری نہیں سی معاذ اللہ، لیکن اج دے دور دے اندر دیکھو ہر مسلک والا اپنی دکان چمکا کے بیٹھا، ہر مسلک والا اپنی ضرورت دے مطابق انہیں اپنی دکان وچ سامان رکھے، اپنا سامان ویچی جاندا ہے، دوسرے دے سامان تے نقص کڈی جاندا ہے، تے رولا تے پینا ہی ہے نا۔ بارش جو ہو جائے جس ویلے سے پانی وٹا سٹاں گے نا تے ساڈے تے بھی چھٹے پہن گے کہ نہیں پہن گے؟ دو دوسرے تے پہن گے، کچھ ساڈے تے پہ جان گے۔ اج اسی اگر کسے دے بزرگاں نوں اٹھ کے برا بھلا کہاں گے تے ساڈے بزرگ محفوظ رہ جان گے؟ نہیں رہن گے۔ انہاں معاملات نے سانو اتنا اس حد تک انتشار دا شکار کر دیتا ہے کہ ہر بندہ کہندا ہے، ہر نوجوان کہندا ہے میری اودے پیچھے نہیں ہوندی، اودی میرے پیچھے نہیں ہوندی، میری فلاں پیچھے نہیں ہوندی۔ اکثر نوجواناں نے نماز پڑھنا ہی چھڈ دتی، وہ کہندے جدوں ہوندی نہیں تے اسی پڑھدے ہی نہیں۔ کدھر جائے گا نوجوان؟ کدے گل تے یقین کرے گا؟ محبوب ایک کے، قرآن ایک کے، خدا ایک کے، دین اسلام ایک کے، پھر اختلاف کی ہے۔ انشاءاللہ زندگی نے ساتھ دیتا، کسی دن انہاں اختلافات نو بھی انشاءاللہ تو حضرات دے سامنے کھول کے رکھاں گا انشاءاللہ گا۔ اجلاس آ گیا جی، عتبہ بھی آ گیا، شیبہ بھی آ گیا، بڑے بڑے کافر آ گئے، حارث بن عامر آ گیا، نظر آ گیا، سارے کافر جس ویلے اکٹھے ہو گئے نا تے سارے نے ویکھیا کہ دروازے وچ بزرگ شخصیت کھڑی ہے۔ ابلیس لعین ایک بزرگ شکل دے اندر اس دروازے تے کھڑا ہے، تے انہاں پوچھا بھی تو کون ہے؟ کہنے لگے مینوں شیخ نجدی کہندے نے تے میں تہاڈے اجلاس وچ شامل ہونا چاہندا، ضرورت ہوئی تے تانوں کوئی مشورہ بھی میں دیاں گا۔
انہوں نے کہا ٹھیک ہے آ جاؤ، لیکن ایک گل ذہن چ رکھنا، اس وقت تو لے کے ہن تک ایک نہیں دو نہیں، کافراں دے ہزاراں نہیں لکھاں دی تعداد اجلاس ہو چکے ہیں۔ نام محمد ادو بھی چمکدا سی، نام محمد ہن بھی چمکدا، کافراں بھی مٹ جانا ہے، اسیں بھی اپنی زندگی گزار کے ٹر جانا ہے۔ اکابرین آئے، انہوں نے دین دا کام کیتا، اپنے وقت وچ واپس چلے گئے۔ مٹان والے آئے، کوششاں کرتے رہے، آخر کار دنیا تو صفحہ ہستی تو مٹ گئے، مصطفیٰ دا نام چمکدا پیا۔ اج اسی بیٹھے ہیں تو اساں ذرا سامنے ممبر رسول تے بیٹھ کے محبوب دا نام پہ لیندے ہاں، اساں ٹر جانا ہے، کل نو ساڈیاں نسلاں اٹھ کے مصطفیٰ دا نام لین گے، اور انشاءاللہ قیامت اس وقت تک نام باقی رہنا ہے، کیونکہ یہ نام باقی ہے تے دنیا باقی ہے۔ کہنے لگے کی کرنا ہے؟ بیڑا گرا کیتی جاندے ساڈیاں دکاناں دا۔ بابا جی ذرا میرے ول دیکھنا تسی، ہن وہ نظرانے ہی نہیں آندے، او جیڑی مائی پہلے بتاں دے نام تے کالا بکرا دے جاندی سی محمد، انہوں بھی روک چھڈیا۔ سبحان اللہ اچھی بندی ہے، تھوڑی جی سبحان اللہ کہہ دو۔ او جڑا فلاں کونے والا بزرگ، او دے آباء و اجداد ہزاراں درہم تے دینار پراتا بھر کے لیا کے بتاں دے پیراں چ رکھتے سن، انہاں دی اولاد بھی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ کرنا کی ہے؟ ادا حل سوچو، اکٹھے ہونے دا مطلب ہے ادا حل سوچو، ادا کوئی نتیجہ کڈو، ادا کوئی حل کڈو، ورنہ تے اسی بھکھے مر جاؤں گے۔ چلو میں آسان لفظاں کہہ دینا، یہ تو ساڈی جمعرات دیاں روٹیاں بھی بند کرے گا۔ انہیں تے سانو کسے پاسے کھان پین نہیں دینا، یتیماں دا مال یہ نہیں کھان دیندا، سبحان اللہ کہہ دیو یار، بیوہ عورت دا مال یہ نہیں کھان دیندا، قبضے دی جگہ تے اے مسجد نہیں بنان دیندا، غلط کام والے نہیں جان دیندا، اتوں کہندا ہے لا الہ الا اللہ۔ اس دو جملیاں نے تے ساڈے رباں دا بیڑا غرق کر کے رکھ دیتا۔ میں سلام کرا محبوب دی اس زبان نبوت نو جن نے کیا ہے لا الہ الا اللہ، تے کفار دا بیڑا غرق ہو گیا، حالے ترجمہ نہیں کیتا، زبان نبوت چو محبوب ترجمہ نہیں کیتا، صرف یہی کیا ہے لا الہ الا اللہ، تے کافراں دیاں نسلاں مٹ دیاں تے پٹ دیاں نظر آندیاں، او کہہ لگے ہوئے ہاتھ جوڑ کے کہندے ہیں ادا کچھ سوچو ورنہ بھکھے مر جاؤں گے۔ کہتے کرنا کی ہے؟ کہنے لگے کرنا کی ہے؟ سارے صحابہ جا چکے ہیں، سارے یار جا چکے ہیں، تے تسی ذرا کوئی حل کٹو تے اینوں کسے اور ملک وچ بھیج چھڑ دے۔ تے او جڑا شیطان تے ابلیس وچ آیا سی نا، کہنے لگا نہیں نہیں نہیں، تہاڈا کی خیال ہے جتھے جائے گا چپ بہ جائے گا؟ تانوں ایدی زبان دی تاثیر دا علم نہیں؟ بیت اللہ چ بیٹھا قرآن پڑھدا ہے تے حبشے تو آ کے مسلمان بلال نہیں ہویا؟ بیت اللہ چ قرآن پڑھدا ہے تے فارس تو آ کے سلمان کلمہ پڑھ کے قدمی نہیں بہ گیا؟ قرآن پڑھدا ہے بیت اللہ چ بہ کے عبداللہ ابن ام مکتوم جنوں دسدا بھی نہیں، انہیں تے ویکھیا ہی نہیں، انہیں تے صرف سنیا ہے۔ تسی کملے ہو، انہوں تسی جلا وطن کرو گے، جس ملک چ جائے گا اس ملک چو نوی فوج اکٹھی کر کے تہاڈے تے حملہ کر دے گا، لہذا یہ تجویز منن دے قابل ہی نہیں۔ پھر کی کریے؟ کہنے لگے جنوں کمرے چ بند کر دو۔ کی کر دیو؟ تسی سبحان اللہ کہو تو میں تھوڑا جا نقشہ بکھاؤں۔
اللہ ہر کوئی اپنی تجویز دندہ نظر آ رہا ہے تو کہنے لگے ہن ایک حل ساڈی نظر دے اندر ہو رہا گیا کی حل ہے جی انہوں کسی مضبوط بند کمرے دے اندر لاک کر دیتا جائے بند کر دیتا جائے جدے اندر کوئی روشن دان بھی نہ ہوئے جدے اندر کوئی اور سوراخ بھی نہ ہوئے کسے نو پتہ بھی نہ ہوئے او شیطان کہنے لگا اوے کملیو تاڑی عقل ماری گئی گلاب دے پھل نو جدوں تسی ڈبی دے وچ رکھو گے گلاب تے رک جائے گا پر خوشبوواں نہیں رک دیا گلاب تے رک جائے گا پر اوندیاں خوشبوواں نہیں رکنیاں کلی تے رک جائے گی پر اوندیاں خوشبوواں نہیں رکنیاں چمبیلی تے رک جائے گی پر اوندیاں خوشبوواں نہیں جے رکنیاں پھر او خوشبوواں جیرا مکے تے مدینے دیاں گلیاں جو گزرے تے صحابہ کہندیں سانو پوچھنا نہیں سی پیندا حضور کنا رستیاں تو جا رہے ہیں محبوب دے پسینے دیاں خوشبوواں دس دیا سن سونے نا گلیاں چو لنگدا پیا تسی محبوب دے محمد دے خوشبو سونگی ہے کہ کوئی نہ کہنے لگے سانو پتہ ہے او دی تاثیر دا سانو پتہ ہے او دی تاثیر دا عبداللہ ابن ام مکتوم خوشبو سونگ کے تے آیا ہے نا اس درخت نے جس تے ہاتھ رکھ کے میرا محبوب خطبہ دندے سن جس ویلے ممبر بن گیا حضور نے او درخت چھڑے آنا تے ممبر رسول تے آگئے ایک ویلا آیا او دھارا مار دا ہویا بچے دی طرح رون دا آواز آ رہا جے صحابہ ارد گرد دیکھ دین کون رون دا پیا جے حضور نے کیا ہوئے سجنو تانو نہیں پتا میں محمد دستا اے کون رون دا پیا جے حضور ممبر تو نیچے اترے اس درخت نو جا کے اپنے سینے نال لایا جنوں میرے محبوب پکڑ کے خطبہ دندے ہوندے سن اس درخت نو مسجد نبوی دے سین دے اندر آج تک دفن کر دیتا گیا کیوں انہوں مصطفیٰ نال محبت ہے اچھا جیرا درخت مصطفیٰ نال محبت کرے او مسجد نبوی دے سین دے اندر جیرا صدیق مصطفیٰ نال محبت کرے او مصطفیٰ دے روزے دے اندر درخت محبت کرے تے مسجد نبوی دے اندر صدیق محبت کرے تے ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ درخت مسجد دے اندر صدیق جنت دے اندر عمر جنت دے اندر گروہ نے فرمایا میں جاندہ کیوں رو رہے اے میری جدائی برداشت نہیں کر سکیا ان مینوں تے دسنا کارے آلیا اس درخت نو کنے دسیا نبوت دے خوشبوئے ہوندی ہے اس درخت نو کنے دسیا مصطفیٰ دا چہرہ ہو جیا جے انہوں اکھیاں کنے دے دیتیاں جنہیں مازا گل بسر دا چے مازا گل بسر دیاں اکھیاں تکیاں انہوں اکھیاں کنے دیتیاں جنہیں وزوہا دا چہرہ وے کیا انہوں اکھیاں کنے دیتیاں جنہیں علم نشرہ دا سینہ تکیا انہوں اکھیاں کس دیتیاں نے جنہیں وما رمیتا حز رمیتا دے ہتھاں دا دیدار کیتا جے او تے جان دا بھی کچھ نہیں او تے بے جان درخت سینا پھر اکارے آلیا طالب علم دا جملہ ضائع نہ کری جے ایک بے جان شے مصطفیٰ دا ہاتھ لگن دینال اندے جان آ جائے تے رونا شروع کر دین دیئے آواز آن دیئے جیری رب دی ذات اس درخت نو زندہ کر سکتی ہے اور روزے جو مصطفیٰ نو بھی زندہ رکھ سکتی ہے اچھا بھی آج کل دے کملیاں تے میں ایمان تے انہوں دے علم تے میں حیران درخت نو زندہ مان دیں مصطفیٰ نو زندہ نہیں مان دیں پیران نو زندہ مان دیں حضور نو زندہ نہیں مان دیں اللہ اللہ اے محبت رسول ہے سبحان اللہ کہنے لگا کملے ہو تسی کہندے ہو کمرے جو بند کرنا ہے وہ نہیں رکنا خوشبوواں نہیں رکنیاں جس ویلے قرآن پڑھدا ہے نا
قُلْ أُوحِيَ إِلَيَّ أَنَّهُ اسْتَمَعَ نَفَرٌ مِّنَ الْجِنِّ. نخلا دے مقام دے تلاوت کرتا پیا ہے تے جنہ دا ایک گروہ گزریا تے روک کے کہنے لگے ٹھہر ہوئے ایو جی آواز تے اسی اج تک سنی کوئی نہیں. آواز بھی کمال دی ہے تے کلام بھی کمال دا ہے. قرآن کہتے ہیں 29واں پارہ سورہ جن، جا کے ذرا تلاوت کریں، اللہ تینوں حیاتی عطا فرمائے. قُلْ أُوحِيَ إِلَيَّ أَنَّهُ اسْتَمَعَ نَفَرٌ مِّنَ الْجِنِّ فَقَالُوا إِنَّا سَمِعْنَا قُرْآنًا عَجَبًا. عجیب ہے، عجیب زبان، عجیب کلام اج تک اسی نہیں سنیا. تے جس ویلے جن گئے نا اپنے قبیلے دے اندر تے اپنے سردار نو کہنے لگے اج اسی عجیب کلام سن کے آئے ہیں تے عجیب آواز سن کے آئے ہیں. اچھا سارا مینوں بھی دس کی سن کے آئے ہو، کون سی تے کی کہہ رہا سی؟ کہنے لگے بڑی خوبصورت حسین چہرے والا، خوبصورت زلفاں والا، خوشبودار پسینے والا، اور علم دے خزینے والا، مکے تے مدینے والا، علم دے خزینے والا، اس نخلا دے مقام تے تلاوت کرتے تے کہندا ہے قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ اللہ الصمد. اچھا اور کی سن کے آئے ہو؟ کہنے لگے اس یہودی زبان جو سن کے آئے ہیں قُلْ لَا يَعْلَمُ مَنْ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ الْغَيْبَ إِلَّا اللَّهُ. اچھا اور کی سن کے آئے ہو؟ آتے کہنے لگے اسی سن کے آئے ہیں تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. اسی سن کے آئے ہیں یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم. میں کیا یا اللہ میرے نمازی عربی نہیں جان دے بیچارے، آواز آندی ہے انہاں نو ذرا اپنے انداز چینا دی زبان انہاں آیتاں دا ترجمہ سنا دے تاکہ انہاں دا ایمان تے عقیدہ بن جائے. جانور پیدا کیے تیری وفا کے واسطے. اے جڑے جانوراں دیاں تو رسیاں پکڑ کے تے گلیاں چلے پھر دانا دے آوازاں لاندا پھردا میں 2.5 لاکھ دا لے آیا ہے. اے جڑیاں تو ریاکاریاں کردا پھردا تے شوخیاں ماردا پھردا، قربانی اللہ دے نام تے کرنی ہے تے رولا لوکاں چ پائی پھردا ہے. اونٹ لیا کے تے دروازے تے باہر اس لئی نہیں بندا کہ میں خدمت کراں، اس لئی بندا ہے کہ ذرا ننگن والے لوگ ویکھن چوڑی صاحب اونٹ کرنا ہے. مینوں دس تیری اس قربانی کس کھاتے وچ جائے گی؟ جے قربانی کرنی ہے نا اللہ فرماندے نے دل صاف لے کے آ، پھر میں تیرے جانور قبول کراں گا. جانور پیدا کیے تیری وفا کے واسطے، کھیتیاں سرسبز ہیں تیری غذا کے واسطے، کھیتیاں سرسبز ہیں تیری غذا کے واسطے. ذرا کسان نو پوچھنا ایک پاسے بانس بیج دے ایک پاسے گنا بیج دے تے پیرا لا دے کہ میں بانس مٹھا کرنا ہے گنا پھکا کرنا ہے، پھر مینوں دسی تو کس ویلے اس گنے چ رس پان والا کون؟ اس بانس نو پھکا رکھن والا کون؟ خربوزے نو پیلا کرن والا کون؟ سبحان اللہ کہہ دیو جنہ کھادے نو تے بولو نا. ذرا انار تے غور کر، پھل تے بڑے شوق نال کھانا، انار تے غور کرنا اللہ نے ایک ایک آبگینے پر کے نا شربت دے نال جس ویلے فٹ کیتے نا ایک لائن لگا دیتی نا تے نال کے ہلکی جئی چلی لگا دیتی یا اللہ ایک آدھے لئی
ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਦੋਂ ਤੇਰੇ ਬੰਦੇ ਤੇਰੇ ਜਾਣਨ ਵਾਲੇ ਤੇਰੇ ਦੋਸਤ ਕੋਈ ਚੀਨੀ ਦੇ ਬਰਤਨ ਬਣਾਉਂਦੇ ਨੇ ਨਾ, ਜਦੋਂ ਇੱਕ ਪਲੇਟ ਤਿਆਰ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ ਉਹਨੂੰ ਰੱਖ ਦੇਣ, ਜਿਸ ਵੇਲੇ ਦੂਜੀ ਤਿਆਰ ਹੁੰਦੀ ਹੈ ਦੋਨਾਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਇੱਕ ਕਾਗਜ਼ ਰੱਖ ਦੇਣ ਤਾਂ ਕਿ ਇਹਨਾਂ ਦੋਨਾਂ ਦੀ ਆਪਸ 'ਚ ਰਗੜ ਰੱਖ ਕੇ ਨੁਕਸਾਨ ਨਾ ਹੋ ਜਾਏ। ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਜਦੋਂ ਮੈਂ ਓਂਕਾਰੇ ਵਾਲਿਆਂ ਲਈ ਫਲ ਬਣਾਇਆ ਨਾ, ਮੈਂ ਇੱਕ ਲਾਈਨ ਬਣਾ ਕੇ ਅੱਗੇ ਛਿੱਲੀ ਲਾ ਦਿੱਤੀ ਕਿ ਤੇ ਬਾਹਰੋਂ ਕੋਈ ਠੇਸ ਵੀ ਪਹੁੰਚੇ अंदर नुकसान ना होवे। चांद सूरज और तारे हैं से आके वास्ते, चांद सूरज और तारे हैं से आके वास्ते, सब जहां तेरे लिए और तू खुदा के गरा सब जहां तेरे लिए और तू खुदा के वास्ते। गड्डियां भी तेरे वास्ते, बसां तेरे वास्ते, ओ जेरी गुजर दी हवेली दे अंदर काले रंग दा जानवर बनिया है ना, ओ भी दुध देंदा है ते तेरे वास्ते। अगर जमीन दे अंदर तरबूज आया है ते तेरे वास्ते, कायनात दा जर्रा जर्रा तेरे वास्ते, सब जहां तेरे लिए और तू खुदा के वास्ते। सजदा करना है तो यूं कर सर को सजदे में झुका, सर खुदा के वास्ते, दिल मुस्तफा के वास्ते। आवाज आती है जितना तुसी डकन लगे हो ना, इन्हें रुकना कोई नहीं। जिन्हों जुमला याद है सुभान अल्लाह कह दो। जिन्हों तुसी कमरे पे बंद कर दो ना, ये नहीं रुकना। जिन्हों तुसी कह रहे हो ना जला वतन कर दईए, वो एक कोई नवाज शरीफ है, बोलो यार सुभान अल्लाह कह दो। हैं ये कोई नवाज शरीफ है जिते बात छड़ोगे नहीं उठना कोई नहीं। ये ते दो जहाना दा सरदार बन गया, सुभान अल्लाह कह दो। ओ भजिया या भजाया ये अलग बहस है, लेकिन एक गल याद रखना, मैनूं लगता इबलीस क्या होएगा, उन्हां दी गल हो रहे, इन्हां दी गल हो रहे। ओनू पसीना आए तो लोग नफरत करते हैं, इनू पसीना आए तो सहाबा सूंघण लई तैयार हो जांदा। जिन्हें फारां दी चोटी ते खड़े होके क्या सी, ओए मैं तुहाडे अंदर 40 साल गुजारी बैठा, दसो मैनू सच्चा पाए कि झूठा पाए, दसो। तू दावा कर सकदा? कोई सारी जिंदगी राइवेंट भी गुजार के आ जाए, पैदा भी उत्थे होवे, चिल्ले भी कट्टे, सारा कुछ सीखता रहे, इबादत भी करता रहे, इंतकाल भी राइवेंट च हो जाए, वो बंदा भी जिंदगी दे किसी मोड़ ते दावा नहीं करेगा कि मैं सारी जिंदगी झूठ नहीं बोले। अगर ये दावा किया है तो आमिना दे लाल दावा। दसो भाई है कोई? मैं जो तुहाडे अंदर 40 साल गुजारी बैठा, हाँ जी है मुहम्मद, तुसी गुजारे, इन्हां दियां दिन भी तो आए, जी बिल्कुल आए। 40 साल च रातां भी आईयां, जी आईयां, दोपहर भी आईयां, जी आईयां। दसो फिर मैनूं किहो जिहा पाया? सन्नाटा छा गया पूरे मक्के दे। उलमा लिखते हैं कि जिस वेले सवाल किया ना, तो मेरे महबूब एक गल कही कि अगर मैं कहां कि इस पहाड़ के पिछे एक लश्कर तुहाडे ते हमला करने लई तैयार है तो मनोगे? सुभान अल्लाह कह दो। तो काफिर कह लगे मन्नांगे, असी चोटी ते खड़े होके देखांगे, जे सानू लश्कर ना भी नजर ना आया ना तो असी कहांगे साडी नजर दी गलत हो सकती है, पर मुहम्मद तेरी जुबान गलत नहीं हो सकती। इतना सच्चा। फरमाया अच्छा सच्चा मनदे हो कि ऐ मुहम्मद, जदों असां तेरी जुबान वाल तकिया है ना, सानू सदाकत नजर आई। हुण इजाजत दे एक जुमला कह, मक्के दे काफरां जदों मुस्तफा वाल तकिया, उन्हां नू सदाकत नजर आई।
میں طالب علم کو پوچھے میں جدوں سونیا تیری زبان وال تکدا صداقت نظر آندی ہے، تیرے نال ویکھاں صدیق نظر آندا ہے، تیرے حجرے چ ویکھاں تے صدیقہ نظر آندا ہے۔ تانوں سچا من نہیں بیٹھے؟ میں اچھا فرمایا پھر قولوا لا الہ الا اللہ اللہ یا حی یا قیوم برحمتک استغیث۔ آ جاؤ پھر ایک رب دے دروازے تے، میں رب دا رسول ہوں۔ ہوں ایمانداری نال دسنا اندے وچ غلط کی ہے؟ حضور نہیں کیا ہے نا کوئی مشکل کشا نہیں اللہ تو سوا۔ بولو بھائی اگر کسی دی نظر چ کوئی بابا جی پہنچی ہوئی سرکار ہے نا تو مینوں دس چھڈو کہ چشتی صاحب فلاں بھی ہے نے جڑے توری تار دیندے نے تے پتھر ڈوب دیندے نے، کوئی ہے پہنچی ہوئی سرکار تو مینوں دس چھڈو، کوئی نہیں ہے نا۔ اللہ فرماندے نے انہاں نوں کہ کرنی والا میں ہی ہاں۔ یہ تے انہاں دی عقل ماری گئی ہے نا، پتر ہوے تے پیراں دتا تے تی ہو جائے تے اللہ دی مرضی۔ ہاں پتر پیراں تے پائی جاندے نے تے کڑیاں رب تے پائی جاندے ہو۔ قرآن کہندے یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور، میں جنوں چاہواں کلے پتر دواں، میں جنوں چاہواں کلیاں تھیاں دیواں۔ اللہ فرماندے نے انہاں سمد پورے والیاں دا مزاج ہے، یہ اوکے سویٹ تے حمید والیاں تے جا کے کہندے اے 1000 روپیہ پکڑو تے کلو مٹھائی مکس کر دیو۔ اللہ فرماندے نے انہاں دا مزاج مکس ہے تے میں قرآن وچ کہہ دیتا ہے او یزوجہم ذکرانا و اناثا، میری مرضی میں کلے پتر دواں، میری مرضی میں کلیاں تھیاں دواں، میری مرضی میں رلویں دے چھڈاں مکس، تھیاں بھی دے دیندا تے پتر بھی دے دیندا۔ تے پھر اسی غیراں دے دروازے تے کیوں جانے ہو؟ کہنے لگو اے تہاڈی تجویز بھی غلط ہے، نہ جلاوطن کرنا ہے نہ کمرے چ بند کرنا ہے، پھر کی کرنا ہے؟ کہنے لگے ہن آخری حل یہی ہے کہ سارے قبیلیاں دا ایک ایک بندہ لینے ہاں تے حملہ کرتے ہیں۔ صحابہ جا چکے ہیں تے اج رات یا کل رات حملہ کر کے قصہ ہی ختم کر دیندے ہیں، حضور نو قتل کر دیندے ہیں، معاذ اللہ شہید کر دیندے ہیں۔ میں تصورات چ ایک جملہ رب نو کہا سبحان اللہ کہہ دیو، میں تصورات چ رب نو کہا ربا انہاں تے آنا ہے شام نو، کنے بجے آنا ہے وہ بول دیو، پھر کہہ دیو یا اللہ انہاں تے آنا ہے شام نو، کیونکہ جیڑے جھوٹے ہوندے نے وہ شام نو ہی آندے نے۔ اکثر تسی دیکھیا ہوئے گا، نہیں جڑے پہنچے ہو سبحان اللہ کہہ دیو، اکثر تساں دیکھیا ہوئے گا کپڑیاں نو خون لایا ہوئے گا تے ڈنڈے تے کپڑے لٹکائے ہون گے تے شام نو آن کے روندے ہوئے چیخاں مار دے ہوئے۔ تے میں کسی نے شعر نہیں رہا ہے، قرآن کہندا سورہ یوسف دی تلاوت کریا کرو، اس واسطے تانوں کہندا قرآن کھولیا کرو تانوں پتہ لگے۔ سبحان اللہ کہہ دیو، سورہ یوسف دے اندر قرآن کہندا ہے وجاؤ اباہم عشاء یبکون، کہ جھوٹا خون لایا ہویا کپڑے نو تے شام نو آئے روندے ہوئے۔ یا اللہ انہاں تے آنا ہے شام نو تے تو اپنے محبوب نو ہنے کڈ۔ اللہ نے فرمایا ایک کافر نے تے انہاں چ آکر زیادہ ہے، تے جے میں ہنے بھیج دیتا نا محبوب نو تے انہاں بے ایمانہ کہنا ہے جے معاذ اللہ سچا ہوندا تے ساڈے ہوندیا جاندا نا۔ اللہ نے فرمایا ایک بار اینو آ لین دے، جو سارے پاسے چاروں پاسوں چوکاں چوں چوراہاں چوں گلیاں چوں بازاراں چوں سارے کافر کٹھے ہو کے جلوس لے کے کھڑے ہو جان گے نا، اللہ نے فرمایا جو سارے کافراں دا جلوس ایک جگہ جمع ہو جائے گا نا، سونے میں ادو تینوں کٹنا ہے۔ جب تسی ہس کے گل کسی ہور پاسے لے جا رہے ہو نا، میں کسی نو چھیر نہیں رہا، گل میں مکے دی کافراں دی کردا۔ ساریاں گلیاں تے بازاراں چوں چھوٹے چھوٹے جڑے انہاں نے اپنیاں دکانداریاں بنائیاں سن نا، انہاں جو جڑے دو دو تین تین کافر نکلنے سن، نکل کے جس ویلے ایک جگہ اکٹھے ہو جان گے تیرے دروازے تے آ جان گے نا، پھر میں تینوں کڈنا ہے، پھر میں دیکھاں گا تینوں ہاتھ کون لاندا۔ مزہ بھی ادو آندا ہے۔ علماء لکھتے اے اجلاس لے بیٹھے، اللہ نے کہا جبریل جا کے میرے محبوب نو پیغام دے دے انہاں آنا ہے شام نو تے سونیا تو بھی تیاری کر۔
ਤੂੰ ਵੀ ਤਿਆਰੀ ਕਰ ਲਾ। یا اللہ کی تیاری کرنی ہے؟ فرمایا ہجرت کی تیاری کر تے اج رات نکلنا ہے۔ علماء لکھتے ہیں اجلاس ہویا، سارے قبیلیاں دا ایک ایک بندہ اجلاس شامل کر کے حضور تے حملہ کرن واسطے جیڑی انہاں تنظیم بنائی سی نا، وہ سبحان اللہ اچھی کہہ دیو۔ اچھا میں ایک گل تانوں ہور دسنیاں، اے جڑے کٹھے ہوئے سن نا حضور نو شہید کرن واسطے، اے کوئی ہور نہیں سن، وہی سن جنہاں نے 40 سال مصطفیٰ دے زلفاں دیاں تعریفاں کیتیاں سن۔ اے وہی سن جنہاں نے کہا سی اے محمد تو سچا ہے۔ اے وہی سن جنہاں نے جوان بیٹھیاں محبوب دے کول چھڈ کے آزمایا، سونا رکھ کے آزمایا، چاندی رکھ کے آزمایا، مصطفیٰ دی ولادت دیگاں چراندے رہے، مصطفیٰ دی ولادت گلیاں سجاندے رہے، مصطفیٰ دی ولادت مکے دے بازار سجاندے رہے، مصطفیٰ دی ولادت لونڈی آزاد کرن والا ابو لہب سب تو پہلا پتھر اٹھا کے مصطفیٰ دے چہرے نبوت وال اچھال دے۔ اے کون سن جنہاں نے مصطفیٰ دے میلاد دا جشن منایا سی؟ وہی تے سن۔ سانو کو کہندے ہو سی غلط کہندے ہو؟ تاریخ پڑھو، تاریخ کی دستی ہے۔ یہ سارے وہ سن جنہاں نے مصطفیٰ دی میلاد منایا سی تے جشن منایا سن۔ آج مصطفیٰ دے قتل دا منصوبہ لے کے تے دروازے تے کٹھے ہو گئے۔ کیوں کہندے کہ ایک دروازے تے آ جاؤ؟ ہن ایمانداری نہ دسو سانو بنانے والا کون ہے؟ بولو بھائی، سارے بولو۔ یا تسی کسی اور انجینئر والوں تیار ہو کے آئے ہو تو تاں دس دیو بنانے والا کون ہے؟ سارے بولو، سارے بلند آواز نال، بنانے والا کون ہے؟ اللہ۔ تے جے آپ ٹری پھردے ہیں، جے رب ڈور کھچ لوے، پھر آپ کہندے یار ہنی میرے کولوں نا سبزی لے کے گیا سی بندہ، پتہ نہیں کی ہویا۔ اللہ نے فرمایا اے جڑے رولا پائی پھردیاں نے نا، ساڈا جسم تے ساڈی مرضی۔ اللہ فرماندے میں انہاں نوں بھی دسنا چاہنا، جسم تو پویں تیرا ہوئے گا لیکن مرضی میری ہے۔ سبحان اللہ کہہ دو یار۔ شاکر شجاع آبادی دا ایک کلام یاد آ گیا، بس وہ سنا کے اپا ختم کرتے ہیں۔ سبحان اللہ کہہ دو۔ نہ جسم تیرا نہ جان تیری، اے ترکا رب رحمان دا اے۔ نہ جسم تیرا نہ جان تیری، اے ترکا رب رحمان دا اے۔ او دے حکم بغیر تو بے بس ہے، اے فیصلہ پر قرآن دا۔ تیرا جسم تے تیری مرضی ہے، اے وہم و گمان انسان دا اے۔ تیرا جسم تے تیری مرضی ہے، اے وہم و گمان انسان دا اے۔ تیری روح شاکر مالک دیئے، ڈانچہ قبرستان دا۔ زندگی دا پتہ کوئی نہیں۔ میں ہر جمعے تانوں گزارش کرتا کہ اپنے ایمان والے دامن تو نا، ایمان والے دامن تے شرک دا دھبا نہ آن دے۔ اگر آ گیا نا پھر محبوب نو رب پہلے ہی کہہ دیتا ہے سونیا سارے دی سفارش تیری قبول کراں گا لیکن تم مشرک دی سفارش نہیں کر، میں وہ دی سفارش قبول نہیں کراں۔ اج اپنا دامن ایمان نال پاکیزہ تے چمکدا ہویا جس ویلے محبوب دے دروازے تے اپا جا کے کھڑے ہوواں گے نا انشاءاللہ، پھر سانو ساڈا محبوب بھی استقبال کرتا نظر آئے گا تے خدا دے فرشتے بھی استقبال کرتے نظر آن گے۔ سنتا ادا کر لو باقی اندر جمعے انشاءاللہ۔